بسم اللہ سید بابا پیر و مرشد سید بابا تنویر حسین حمدانی جلال پور حمدانیاں ضلع خوشاب میرے محسن میرے پیر میرے قبلہ و کعبہ سید بابا تنویر حسین حمدانی صاحب کافی داد دیتا ہے درد صاحب نو اپنے فیض نال نوازیا درد صاحب آخیا تین کوئی نہ آخسی کوئی چا دفنائی سی تین کہیں غلام دے منا کرش میں اس گل دا قائل ہاں جو کھڑیا سو بھجے قبلہ سید بابا تنویر حسین حمدانی ملک ریاض حسین ٹیوانا صاحب جی میرے عزیز میں اور گل لفظ کوئی نہ سکلین پورا مدر گئے تو میرا عزیز ہے تو میرے پوتر کا بیلی ہے میری نسلیں تیرے نب کھڑے گلوتر صاحب میرے محسن میرے سردار ساری دنیا کے لفظ اکٹھے کراں کہ میں نے وہ بھی تھوڑے ہے نا میرے سردار میرے محسن میرے عزیز میری ہر دکھ سکھ دے عزت دے محسن مولا پنچم پاک عمر دراز کرے میرے ممن خان دے خیال دی کیا مجال ہووے مخل امیر بیان دے وچ خیال دی کیا مجال ہووے مخل امیر بیان دے وچ علی عدیم المثال درہ خدا دی ساری دکان دے وچ مہربانی زندہ باد صحیح خیال دی کیا مجال ہووے مخل امیر بیان دے وچ علی عدیم المثال درہ خدا دی ساری دکان دے وچ کوئی جے تسلیم نہیں کریں دا تا فرق کیڑا ہے شان دے وچ خدا نو بھی لوگ نہیں منیں دے خدا دے اپنے جہان دے وچ مہربانی جناب شکریہ میرے بھائی جان اللہ کو پسند کوئی جے تسلیم نہیں کریں دا تا فرق کیڑا ہے شان دے وچ خدا نو بھی لوگ نہیں منیں دے خدا دے اپنے جہان دے وچ جناب لیاقت سیم صحیح میں فاتح کربلا تو صدقے تعارف امام عالی مقام حضرت امام حسین علیہ السلام کہ امام حسین کون ہیں مصطفیٰ دا نور حضرت فاطمہ دا پیار ہے مصطفیٰ دا نور حضرت فاطمہ دا پیار ہے ناطق کے قرآن پسرے حیدر کرار ہے قبلہ سید تنویر حسین صاحب حمدانی صاحب جناب ملک ریاض ٹیوانا صاحب ڈاکٹر نور محمد صاحب چودھری ناصر گونل صاحب صحیح توجہ ہی دے میرے حل کرو نا مصطفیٰ دا نور حضرت فاطمہ دا پیار ہے ناطق قرآن پسرے حیدر کرار ہے خلد وچ کوثر دا مالک تسا کربل دا حسین خلد وچ کوثر دا مالک تسا کربل دا حسین دین احمد دی بقا دا مرکزی کردار ہے میں فاتح کربلا تو صدقے توجہ صحیح ماریاز صاحب چودھری ناصر گونل صاحب میں فاتح کربلا تو صدقے سخی تو صدقے سخا تو صدقے سراپا صبر و رضا تو صدقے عظیم صاحب وفا تو صدقے جے نانا پردائے تسبیح 70 او دیندہ بدلے دے وچ 72 جے نانا پردائے تسبیح 70 او دیندہ بدلے دے وچ 72 رسول دی ابتدا تو صدقے حسین دی انتہا تو صدقے
مہربانی جناب ناصر گونڈل سے مہربانی اچھا جناب میرے بھائی جان لقب سر بلانگ دا حکم میں فاتح کربلا تو صدقے سخی تو صدقے سخا تو صدقے سراپا صبر و رضا تو صدقے عظیم صاحب وفا تو صدقے جے نانا پردائے تسبیح 70 او دیندہ بدلے دے وچ 72 رسول دی ابتدا تو صدقے حسین دی انتہا تو صدقے اور بحکم خدا جیندے جبریل عرشاں تو جوڑے لے آوے حسین اسنو آدن مہربانی بحکم خدا جیندے جبریل عرشاں تو جوڑے لے آوے حسین اسنو آدن جیڑا مصطفیٰ دے کناڑے تے چڑھ کے پڑھر عید جاوے حسین اسنو آدن جیڑے حق دے راگیر دا حق دے راتو قدم نہ ڈلاوے حسین اسنو آدن جیڑا لا الہ دی بقا واسطے ویر پتر کو ہاوے حسین اسنو آدن جیڑا درد تیران دی بارش دے بچوی جیڑا درد تیران دی بارش دے بچوی نہ سجدہ چکاوے حسین اسنو آدن جیندہ سر مبارک بھی نیزے تے قرآن مکمل سناوے حسین اسنو آدن بطول دے دل دے چین ورگا مہربانی سر بطول دے دل دے چین ورگا قرار دے نور عین ورگا قسم ہے میدان کربلا دی نمازی کوئی نہیں حسین ورگا مہربانی مہربانی اور قبلہ سید تنویر حسین شاہ حمدانی صاحب میرے محسن ملک ریاض تیوان صاحب ملک سکلین آنی توجہ اچھا اچھا دوبارہ حکم ہے بطول دے دل دے چین ورگا قرار دے نور عین ورگا قسم ہے میدان کربلا دی نمازی کوئی نہیں حسین ورگا اور عظیم سبت نبی حسین غیور پسرے علی حسین اے پچھی میدان کربلا تو دسے سی کتنا سخی حسین ہے کوئی نہیں جہاں تے ثانی زینب دے ویر دا کوئی نہیں جہاں تے ثانی زینب دے ویر دا پروردہ بنت احمد زہرہ دے کھیر دا او تینو تے دین ملا سستا دہی گیا ہے ون کربلا تو پوچھا خرچہ شبیر دا مہربانی عبادت ہو گئی ان 2 منٹ تو سمیرے نال مزاج میرے سو میرے محترم ناصر حسین گوندل صاحب حسین رازگی کائی نہیں مہربانی میں سمجھیں دب میرے بھائی جان دا حکم کہ بھکھے سجن تو ہر کوئی مال ویندہ ہے جی میرے بڑے بھائی صاحب طالب حسین درد آفغان وانا ضلع جنگ انہوں نے حکم ہے کہ سمجھا کے سنائے بھانے کوئی سمجھے یا نہ سمجھے بھکھے سجن تو ہر کوئی مال ویندہ ہے مہربانی بھکھے سجن تو ہر کوئی مال ویندہ ہے تیتھے درد ناراضگی کائی نہیں او ان ڈھیرنا نال جہان تے ہوئیے نمی تو ان کائی رسم بنائی نہیں تے بھار آندہ ہے سردہ پیران تے آندہ سردہ بھارے پیران تے کسے کئی دی گھڑی چاہی نہیں او تائیں تو متا پڑی اجڑن دی ذمہ تو بھائی وال دلائی نہیں مہربانی مار صاحب اچھا مقرر خیال نہیں ہے پچھلے میرے بھائی جان میں غزن سر دا حکم بھی باقی دوستان دا حکم بھی کہ بھکھے سجن تو ہر کوئی مال ویندہ ہے جناب ڈاکٹر ظفر صاحب بھکھے سجن تو ہر کوئی مال ویندہ ہے تیتھے درد ناراضگی کائی نہیں ان دیرنا نال جہان تے ہویا ہے نمی تو کائی رسم بنائی نہیں تے بھار آندہ ہے سردہ پیران تے کسے کئی دی گھڑی چاہی نہیں
اتنا ہی تہمت اپنے اجڑن دی ذمہ تو بھائیوال دلائی نہیں میرا بڑا خصوصاً ماریا صاحب دی نظر پیٹار حسین در سے میں بوڑا ایک سنائیں دا پہ توجہ جناب دی نظر بھی قبلہ سید تنویر حسین شاہ صاحب دی نظر توجہ کرے آئے ہاں سنے آئے چودھری ناصر حسین گوندل صاحب میرے ڈھلے ماریا صاحب بھائی جبار صاحب بھائی ستار خوشابی گالے مارکا ندی نام سنجوگ ان سیفل رل مل غین گزاروں والا پاروں کہ انہاں بطالب انہاں ملون کجا ہاتھ نوکر دے مہربانی انہاں ملون کجا ہاتھ نوکر دے اے درد سنے دے گھلن ساڑی ذات تے اپنا وزن تا کر کدی شاہ تے منگتے ہی رلن مہربانی جناب ہاں میرے بھائی جان دا حکم بھائی طالب حسین در صاحب دا حکم کہ ڈھلے بخت تا ہو جتو در کھڑکایوں مہربانی بھائی ہوں گلے میں بالکل بالکل ہاں الہی آمین آمین بسم اللہ میرا ہوں کام میں میں کا ورتام نہیں آن سبحان اللہ محمد آل محمد واسطے آل محمد بیتنی آباد شاد رکھے آمین محمد آل بیت محمد واسطے شہزادے نو اس زیادہ نا اور ترقی عطا میرے مالک محمد آل محمد ساڑھے ضلع دا تیرا تے ماں مٹے نہیں دیوا جلائی نا شہدائے کربلا واسطے جتنے حاضرین ہیں انہوں نے شاد رکھ کہ ساڑھی نظر میں اللہ سمالانا لبی تو بناتنا آمین جناب توجہ ہے نا ادام ہے مزاج دا میراثی نہیں بھائی جان حکم ہے کہ ڈھلے ماریا صاحب توجہ ہے نا چودھری ناصر پردیس شاہیاں کرا ساڈے وطن غریب دی اپنی قسمت پردیس شاہیاں کرا او دعائیں دیندائی نوکر نسلان دا دولت دیاں جھولیاں بھارا تے نبی پچھلی عمر اڈاریاں وچ کئی لا سرخاب دے پارا مر گیوں متدرد چا کوئی دفنے سی تین کوئی ناک سے گالا ہاں مہربانی اچھا تعمیل میرا بھائی میں نوکر ہاں ساڈے وطن غریب دی اپنی قسمت پردیس وچ شاہیاں کرا دعائیں دیندائی ہاں ساڈے وطن غریب دی اپنی قسمت ساڈے وطن غریب دی اپنی قسمت پردیس وچ شاہیاں کرا دعائیں دیندائی نوکر نسلان دا دولت دیاں جھولیاں بھارا تے نبی پچھلی عمر اڈاریاں وچ کئی لا سرخاب دے پارا او مر گیوں متدرد چا کوئی دفنے سی تینو کوئی ناک سے گھارا